بندے نمازی شامل ہو جان، اللہ اس بندے دی بخشش کر دیتا ہے۔ تے جس بندے دے جنازے وچ سینکڑیاں ہزاراں دے حساب نال ہون، اس دا جنازہ دسدا ہے اس دا کوئی عمل مالک نو پسند سی، اس دا عمل مالک نو پسند سی۔ ساڈے بزرگ کہندے سی میں نہیں دستا، لیکن میرا جنازہ دسے گا میں کون سی کون سی۔ حضرت لاہوری دا جنازہ اٹھیا، لوگا باس بندے چار پائی نال صرف چکڑ واسطے۔ میرے مرشد دا جنازہ اٹھیا، لکھاں لوگا جنازہ پڑھیا، لیکن میری ایک ٹیک، میرا ایک ظاہری سہارا، وہ میرا بھائی سی۔ وہ میں نے استاد نہیں سی کہندا، وہ میں نے بھائی کہندا سی۔ چودھری ذوالفقار علی گجر، اللہ دی قبر تے کروڑا رحمتاں کرے۔ ہویا تے حادثہ، ہویا تے ایکسیڈنٹ، بنیا تے بہانہ، لیکن شہادت دا پیالہ پی گیا، شہادت دا جام نوش کر گیا، اور بچھڑیا ایک دل تے غم چھوڑ گیا، اور اس دا جنازہ دس گیا۔ وہ ایم پی اے نہیں سی، ایم این اے بھی نہیں سی، وہ ارب پتی کروڑ پتی بھی نہیں سی، لیکن وہ اچھے اخلاق دا مالک انسان سی۔ وہ غریب پرور سی، وہ یتیماں دکھیاں بیواں دا سہارا سی، وہ اللہ دا نیک بندہ سی۔ اس دی کوئی نیکی اللہ نو پسند آ گئی، اس دا جنازہ گواہی دے گیا کہ وہ اچھے اخلاق دا مالک سی، اور پورے محلے نو دعوت دے گیا کہ اچھے اخلاق دے مالک بنو، اچھے کردار دے مالک بنو۔ انسان گفتار تو نہیں پہچانیا جاندہ، انسان کردار تو پہچانیا جاندہ ہے۔ گفتار دا غازی ہر کوئی بن جاندہ ہے، کردار دا غازی کوئی بندہ ہے، کوئی بندہ ہے۔ وہ اچانک بچھڑا کچھ اس ادا سے کہ رت ہی بدل گئی، وہ اچانک بچھڑا کچھ اس ادا سے کہ رت ہی بدل گئی۔ ایک شخص سارے شہر کو ویراں کر گیا، میں کہنا ایک شخص سارے محلے کو ویراں کر گیا۔ میرے دل دی بستی اجڑ گئی، میں بہت پریشان رہا، رات تنہائی چ روندا رہا، میرے گھر والے روندے رہے۔ کیوں؟ اس واسطے کہ وہ اچھا انسان سی۔ اچھے انسان نو یاد کر دی ہے دنیا، ٹر جاندے نے لوگ، مر جاندے نے لوگ، قبراں نو لوندے نے لوگ، لیکن اچھے انسان دیاں صفتاں کدی مردیاں نہیں مردیاں، وہ ہمیشہ زندہ رہندیاں نے، ہمیشہ زندہ رہندیاں نے۔ ہزاروں منزلیں ہوں گی، ہزاروں کارواں ہوں گے، نگاہیں ہم کو ڈھونڈے گی، نہ جانے ہم کہاں ہوں گے۔ ایسا دلیر انسان، ایسا بہادر انسان بچھڑ جانا واقعی دل وسط ایک غم ہے، دکھ ہے۔ اسی سارے انہاں دے سارے خاندان دے دکھ وچ برابر دے شریکاں، برابر دے شریکاں۔ انہاں نو حقیقت وچ دکھ تے بھلدے ہی نہیں، لیکن دکھ سانو بھی ہے، اسی برابر دے شریکاں، اور اللہ کو دعا کرنے ہاں اللہ انہاں دے بیٹے نو انہاں دا نعم البدل بنا دے، اللہ اس بچے وچ ایسی صفات پیدا کر دے، ایسی صفات پیدا کر دے۔ تے تیرا نظام ہے نا، جب آدم صفی اللہ نہ رہے، نوح نجی اللہ نہ رہے، ابراہیم خلیل اللہ نہ رہے، موسیٰ کلیم اللہ نہ رہے، عیسیٰ روح اللہ نہ رہے، ہم کہاں رہیں گے جب محمد الرسول اللہ نہ رہے۔ کائنات دے مومنہ دی ماں، سیدہ ماں، طیبہ ماں، طاہرہ ماں، عابدہ ماں، زاہدہ ماں، زکیہ ماں، مزکیہ ماں، پردادار ماں، حیادار ماں، وفادار ماں، اور جنت دی عورتوں دی سردار ماں۔ میرے ویرو فرما دیا نے اللہ دے محبوب دنیا تو گئے، دہاڑا سی، دوپہر سی،